اج تو صرف یہ بھائی پرچی حضور دے دین نو دینی. ہاں جی اما جی کوئی گل کرن نا تو انہاں کہا اما جی حضور دی تشریف آوڑی تو پہلے لوگ ماواں منڈیاں چ ویچ دیندے سن، یہ تے حضور آئے تے انہاں دسیا تواڈے پیراں تھلے جنت ہے. اے ماں نو ضرور ایک باری گل کرنا. ہاں جی یہ تے رسول اللہ آئے تو انہاں تواڈے پیراں تھلے جنت دسی. ماں جی اج تسی حضور دے دین نو پرچی نہیں دیندے. جی ابا کوئی گل کرے نا انہاں کہا ابا جی اے رسول اللہ نے فرمایا جڑا بندہ اے ویکھنا چاہے میرا رب میرے تے راضی ہے یا نہیں وہ اپنا پیو ویکھ لوے. جی او راضی ہے تو دا رب بھی راضی. جے چاچا بولے نا تو انہوں کہنا چاچا جی اے رسول اللہ نے فرمایا العم سن و ابی ہے. جے پیو نہ ہوئے تو چاچا ہی پیو ہونا. ہاں یہ ساریاں شانہ جڑیاں اسلام نے تو دسیاں تے اسلام نو ابا جی پرچی دی لوڑ پہ گئی تے تسی اسلام دے خلاف سانو کو بھڑکاندے ہو. نہ ابا جی انج نہیں ہونا. ابا جی قیامت نو تسی مینوں ویکھ کے نس جانا ہے. امی جی تسی مینوں ویکھ کے نس جانا ہے. پتر کوئی نیکی نہ مانگے. اما جی تے ابو جی میں اس محبوب واسطے پرچی مانگ رہا جس دن تسی مینوں ویکھ کے نسنا ہے انہاں فرمانا ادھر آ جاؤ. مجرموں کو ڈھونڈتی پھرتی ہے رحمت کی نگاہ، اے تالے برگشتہ تیری سازگاری واہ واہ. جے ماں پیو کوئی چکر بازیاں کرے نا انہوں کہا ابا جی قیامت نو تسی ویکھ کے مینوں نہیں رونا، تسی مینوں ویکھ کے نس جانا ہے. جنہیں مینوں ویکھ کے حضور فرماندے ہیں قیامت والے دن میں رو پواں گا اپنی امت دی خاطر. کرتوت تسی تے میں کیتے تے رو رسول اللہ پہن گے قیامت. یار جنہیں تہاڑی تے میری خاطر رو پینا ہے. آج انہاں دی دین نو پرچی دی لوڑ پہ گئی تے تسی چاچا مامے کو پوچھنا ہے. انہاں کہا ابا جی بس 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 نہ تیر آیا نہ بلہ آیا نہ شیر آیا نہ گدڑ آیا نہ لومڑ آیا. دیکھو دیکھو کون آیا.